علیہ السلام دعا برائے تنزیل نور امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ہوائیہ فی آذ الساعت وفی کل ساعہ ومن ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ورزقتہم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلوں کا ہے سو متجاہت رکابی وضیفوں کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وشاہل مخرجہم یا مولد وعدہ لا شریک جس عبادت شریک نے ادھا نام درود ہے ایمان والے انہوں حکم ہے ایمان والے آل نبی تے اچھی شروعات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد مریض مومنین دی شفا مواد دی مغفرت شہداء دی بلندی درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے مقاصد دی تکمیل اور حوائج دی قبولیت دی غرض نال باب الحوائج خاندان تے اچھی شروعات صلی اللہ محمد وآل محمد حضرت ولی اللہ سر بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلام تھی اور ظہور تاجیل دی خاطر بھی زبان معطر کرو صلوات باوانی صلی اللہ محمد وآل محمد واجل فرجہم وشاہل مخرجہم اجازت ہے میں نماز رسول ماشاءاللہ اتنے عظیم مولا دے مداخانہ دی موجودگی ہے وقت مناسب ہی پڑھنا ہوندہ ہے اگر میں انہاں دا انتظار کراں تو پھر جتنی دیر انہاں مجمع پھرنا ہے اتنا ہی میرا وقت ہے تو اگر تو جینا تو اگے ٹر گیا نو توجہ کرو تو میں تھوڑی جی مجلس کے انہاں نو اکھے ٹر دے رہو چپ کر کے ٹرو ہوں اتھے جیلان کر لینے تو خاموشی نال مہربانی فرماؤ ایک صلوات دی پھر بھی تکلیف صلی اللہ محمد وآل محمد واجل فرجہم وشاہل مخرجہم جو برادر معظم جناب محمد علی میر صاحب دی طرف حکم ہے اس دی تعمیل کرن واسطے تھوڑی توجہ اپنی طرف مبذول کران واسطے 38 ہجری سن دریائے فرات دا کنارہ ایک صدر فضیلت دی میں ان کدی نہیں آکیا جڑے غازی بادشاہ دے مرید سارے ہی مولا عباس دے مرید سارے تے یوکھی بنے تے جاندے علم تلے ہو میں ایک سطر بھائی جان علمہ دی عزت والے دی ایک بھائی دے حکم دی تعمیل لچ وہ میں دی شاہ جی دکھ دی اور میں طالب دعا ہو جاؤں میں کہ 38 ہجری سن عراق دا ملک فرات دا کنارہ رکا دی آبادی تو کچھ فاصلے تے ظاہراً بلند مقام تے دنیا دے پس ترین بندے دا لشکر بڑی مہربانی ظاہراً اچھیاں پہاڑیاں دے اتے رانا جی بلند ترین مقام دے اتے پس ترین بندے دا لشکر دریا دے دوسرے کنارے تھے اللہ دی کائنات دے بلند ترین جہندہ اللہ نے نام علی رکھیا میں بسم اللہ کر علی امیر دا لشکر 30,000 تیر انداز دا پیرا دریاتے بنی امیہ اپنی فطرت مطابق دریا دا پانی روک کے علی امیر دے لشکر نو پیاسا رکھن دی کوشش کی تھی اللہ ہی نہ حق سمجھائے بھئی میں تے کچھ نہیں آگ سکتا جدو بندے دا ضمیر ہی نہ روے پھر بندہ کی میں 4 دفعہ منت کی تھی ہے بچندہ کرو تو چپ کر کے
چپ کر کے کرو، مہربانی کرو، اتنا وقت نہیں ہوندہ بے چار چندے والے ایک بندے واری اٹھ پو ہوتے وقت مجلس دا مقصد مجلس ذکر ہے تے لائی وے دنیا پی وے دیئے تے اچھا تاثر نہیں مندہ، ہر ذاکر واری دو چندہ کرنا لے کٹھے ہو جاؤ، بری بات ہے، اتھے دروازے تے رک جاؤ جین دیونے دے جیسی تو چار جگہ تے چندہ کرنے تے بولو نہیں، مجلس ہو آئے مجلس سننے بعد ہی توڑے نصیب چوسی تو دے دے سن۔ میں آکھے ظاہراً اچھی جگہ تے پست دا لشکر، ظاہراً نیمی جگہ تے اللہ دی کائنات دے بلند ترین دا لشکر، اے او جنگ ہے جس سے علی امیر المومنین دے 17 پتر میرے بادشاہ دی کٹ مگر ہیں۔ آباد و شاد رہو زندہ و سلامت رہو۔ اے علی علیہ السلام، الحمدللہ رب العالمین۔ رضوی صاحب قبلہ، جناب علامہ غلام جعفر جتوئی صاحب قبلہ، برادر محسن بھائی، 1 گھنٹے دی مجلس میں 4 منٹ اج پڑھن لگا، 17 پتر کنڈ پیچھے 90,000 دا لشکر صفا راہ ہوئے ہویا، اللہ دے شیر دی نگاہ اپنے شکار تے، رزیل شام دے لشکر چو ایک پہلوان جڑا 10,000 نال اکلا لڑ دے، جے دے نال 11 یا 13 پتر جنگے چاہے، وہ اپنے خیمے چو نکلے ہاتھ چ وزنی گرز چاہیا، علی بادشاہ گھوڑے تے سوارن سامنے آکا دے یا علی پرائے پتر نہ مراویے، جنگ دا سجوئے میدان ہے، آؤ اب میرے پتران دے مقابلے کوئی اپنا پتر بھیجو۔ انجھے سمجھو میں تقریباً ادھی مجلس پڑھ لی، اس آگے پتر بھیجو، 17 پتران علی بادشاہ نگاہ کی تھی، ایک پاسے حسن بادشاہ، دوجے پاسے حسین بادشاہ، اگے ودے دو میں ہاتھ بن کے آدن بابا سان اجازت علی فرمایا ہو دی گال تے غور کرو سا کہ کوئی اپنا بھیج تو سا میرے نہیں، یوم مبالت و ابنانا دی تفسیر محمد دے پتر ہو۔ واہ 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 واہ، بسم اللہ کریے جی، یا علی علیہ السلام، بڑی مہربانی، آباد و شاد رو زندہ و سلام، یا علی علیہ السلام، تو صاحبنا آنا دی تفسیر رسول خدا دے فرزند، میں نے اسا کہ کوئی اپنا پتر بھیج، میں تاں پتران دی قطار تے نگاہ کیتی ہے، اجا نگاہ امامت پورا مشاہدہ نہیں کیتا، یہ 11 سال دا ظاہری سالم، ہاشمی تے کلابی شجاعت دا حسین امتزاج، سیرت صورت کردار اور جرت مکمل علی دی شبی، دو میں ہاتھ کریمین دے پیرہ تے رکھ کیا دے اگدہ کدی اکثر نہیں، آج منت کرے نا ایک حملے دی اجازت عباس نو مل جائے، بھئی کیا بات، اور عربی زبان شیر دی کیفیت دے اعتبار نال ایک دفعہ ہی نہیں، یا علی علیہ السلام، شیر دی کیفیت دے اعتبار نال انہوں نام دیتے ویندن، شیر ایک ہی ہوندے نام مختلف ہوندن، کدی وہ غضنفر ہوندے، کدی وہ حیدر ہوندے، کدی وہ عباس اس شیر نو آدن جدی چڑھ دی جوانی ہوئے شکار دا شوق ہوئے، ہاں جیڑا شکار دے انتظار اچھ انگڑائیاں لے لے ہوئے اس نو عربی اچھ عباس دن دن، سرکار فرمایا آج لڑن دے ہو پھر کدی منت نہ کرسا، حسن امیر فرمایا بابا توڑے ابا اے وہ جنگے جسے عباس غازی بنن، توڑے عباس نو اج لڑن دا شوقے، پچھے وے کیا دن غازی بے شک توں عباس میرا پترے، بے شک توں میرا خون ہے، مگر میں اجے تیری جنگ دی تربیت کی تھی نہیں، اجے تن میں حملے تے دفاع دے قانون سمجھائے نہیں، سیر جیکا کر کے دے بابا سمجھاؤ نہ سمجھاؤ پتر تو میں بھی تواڈا ہی ہاں، ہاں ہاں ہاں، شیر دے پتر میں شکار دی تربیت دی ضرورت نہیں ہوندی، بابا اجازت دے، علی فرمایا غازی کیوں میں بھیجا تو کسے دی امانت ہے، نا اتنی تیزی نال تو میں اتنا ہی سمجھا سکتا، بابا اگر مہربانی کر لو تو وعدہ کردہ جی میں ویسا انجے والا سا، آج دل ہے میں دسا میں علی دا پترہ ہاتھ نپ کے لے گئے خیمے دے اندر، علی بادشاہ 11 سال دے حضرت عباس نو علی بادشاہ اپنا لباس پوایا، اپنا امامہ سر تے رکھیا، اپنا خود عباس دے سر تے رکھیا، یعنی اپنا مکمل لباس نالین سمیت غازی نو پوایا، غازی دا لباس آپ پایا، پیر رضوی صاحب کی بلا جدوئی صاحب محسن بھائی اے اگلی سطر اے اگلا فکرہ میرے مرحوم والد پڑھ دے ہوندے ہیں من بڑا پیارے، وہ آدھے ہیں اپنا پورا لباس عباس نو پوا کے، غازی دا پورا لباس آپ پا کے، پیو پتر ایک دوجہ دا ہاتھ ناپ کے خیمے چوبائے رہے، علی دے 90,000 اپنے فوجیاں چون کسے نو پتہ نہیں لگ دائے نا جو محمد دا علی کے رہے، حسین دا علی کے رہے،
کیا بات ہے. علی علیہ السلام جیتے رہو سلامت رہو. گھوڑے تے سوار کر کے کیا جا غازی مارد شامی دے پتران تے حملہ کر یہ تھکے نہ ہوتے کیونکہ تھوڑی دیر ہی مصائب دی مجلس ایسے ہی امیر صاحب کچھ دیر بعد پھر شب جشن شروع ہو سی ساری رات جب تک مدا خان حسن صرف مالکان دے فضائل پڑی سن 217 فضائل دی مزید حوالے کر کے تے میں جو حکم ہے وہ دی تعمیل کران قبلہ دے حوالے میں مر کران ذرا پوری طرح بیدار رمنا. چاند قدم گھوڑے چاہے تھے عباس رک گئے. وہ جتنے بھی یعنی 11 یا 13 سارے اکٹھے باہر آئے. اب علی دا لباس ہے علی دی شبیہ ہے. وہ مارد شامی ڈٹھا کن سمجھ آوے میں بھائی جان میز تے ہاتھ مارنے وعدہ دیا نہ میں اند کر کے ہاتھ مرنے میں بڑے آرام نال سطر پہ پڑھنا جنہوں سمجھ آوے بابا جی او بندہ اپنے حصے دی عبادت کر لوے. مارد سامی ایک دفعہ سار تو پیرہ تک ویک کیا دے یا علی میں تے پتر آکھے آئی تسی آپ آ گئے ہو. بسم اللہ سید جی بسم اللہ کری بڑی مہربانی. اس لئے اچھا بولے میں علی نہیں میں علی دے پتران دا نوکر. آکھ اپنے پترانوں حملے دی تیاری کرن یا کلمہ پڑھن یا دوزخ درائی ہو جاؤں. انہاں کے کلمہ تے پڑھنا نہیں اسی لڑن آیا جدہ انہاں کے لڑن آیا جدہ لڑائی دا اعلان ہوئے. فطرت ہے جنگ جو ہتھیار سنبھالے. پرانے دور دی گالے غازی نیام جو تلوار کٹ کے بلند کرے نا نہیں بے نیام تلوار واپس نیام رکھ کے. عباس چہرے تے مسکراہٹ سجا کے پیچھے ویک کے بابے دی زیارت کر کے آدن بابا ہاشمیاں دی تلوار دفن بعد جو وکھینا اجازت ہوئے تو پہلے نانکیاں دی لڑائی دا انداز وکھاوا. بڑی مہربانی بڑی بیٹھ کے بیٹا بیٹھ کے بے عبادت بیٹھ کے کی تھی گا داد دیو جتنی دل لے بیٹھ کے بسم اللہ بڑی مہربانی. میں کلابی خاندان دی تربیت دا اثر وکاما علی اشارہ کیتا. عباس سارے ہتھیار واپس رکھ کے زینچ غازی بلند ہوئے. اور یاد رکھنا 11 سال دے ظاہری سامنے حضرت عباس تک قد بابے دے برابر آئی. زینچ بلند ہو کے علی دے علی پترہ کیا اللہ اکبر ہتھیار ہاتھ کوئی نہیں. کلابیاں دے لڑن دا انداز دو میں ہاتھ ودھیں دن دو پتر مارت دے پکڑ دے گردنہ چپا کر کے ساتھ کرا کے عباس ہوائی سٹیں دن سٹے انجن پہلا ہٹدا بھی آئی یارواں وہندہ بھی آئی. شاباش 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 بھائی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی. آباد و شاد رو زندہ ہو یاران دے یاران نہ زمین تے نہ عرش تے ہوائج معلق کر کے فنار کر کے اس ویلے عباس تلوار کٹ گیا کیا اللہ اکبر 30,000 فوجی دا پارائی دریاتے اگے کے فوجین بھئی پوری توجہ رکھنا. پیچھے عباس ہے کوئی دریائج ڈاندہ ہے کوئی چٹانہ تے چڑھ دے کوئی غارج من چھپ دے ہر کوئی دو جنوہ دے باج میرے پیچھے ہی علی ہے وہ آدھے باج میرے پیچھے ہی علی ہے وہ آدھے نہیں دوڑ تیرے پیچھے نہیں میرے پیچھے علی ہے. جدہ 30,000 شامی ہر کہا کہ علی ہے علی ہے علی ہے اس لئے ٹپے تو وڈے علی چھوٹے علی نو ساتھ ماریا. عباس گھوڑا پیچھا بجایا اس انداز نال پتر نو ہاں اللہ کے متھا چون کے وڈا علی پیا دینا ہے بنت مصطفیٰ کی دعا لاڈ لے پسار ہاتھ جاندہ صبح تو ہون تک نہ اٹھے ہوئے اے بنت مصطفیٰ کی دعا لاڈلے پسر اے بنت مصطفیٰ کی دعا لاڈلے پسر لہریں گے تیرے نام کے پرچم گلی گلی. اوہ شیر خدا کے شیر نظر نہ لگے تجھے تو نے تو دشمنوں سے کرا دی علی علی. بیٹھ کے بیٹا عبادت بیٹھ کے پلیز بیٹھ کے کرو. کرتا ہے اس کے بعد ایک بار اثر کرتا ہے یہ بن کا لہو نسلوں میں سفر کرتا ہے. میں تو پرچم کا سناتا ہوں مصیبت اپنی میں تو پرچم کا سناتا ہوں مصیبت اپنی نہ جانے کون عباس کو خبر کرتا ہے.
جڑا خالی ہتھاں نال لشکر بجا سکدا ہی انہوں لڑن کسے نہیں ہوتا. اسے گل دا ارمان میں بسم اللہ اتنا ہی بشوقت وقت لگ دے. بڑا روحانیت والا ماحول ہے جو میرے ذمہ لگیے شطر و عرض کرا. دکھ اسے گل دے جیڑا خالی ہاتھ نال لکھاں نو میدان چ بھجا سکدا وہ کربلا وچ لڑے. ایک میرا چھوٹا ویر، دو میرے بزرگ اور بڑے بھائی ملت دیاں بڑیاں ہی قیمتی امانتاں قیمتی اساسے ممبر تھے. حضرت عباس کربلا وچ نہیں لڑے، خالی ہتھاں نال ہی لڑ پویا لکھاں دی فوج تے کلا کافی ہو. جی بسم اللہ میں بسم اللہ بھائی پہ دن کربلا کوئی بھی نہیں لڑیا. ہاں ٹھیک پہ فرمانے لکھاں دی فوج تے انہیں میرے دو بھائی پڑ گئے نکل اصغری کافی ہے. ڈھل گئے دوپہر مک گئی مسافر دی فوج. میرے بادشاہ جان دن جتنی تساں ہائے کر لی کافی. میں کیا دوپہر ڈھل گئے فوج مک گئی کٹھی ہوئی فوج دا مجبور جرنیل. سید ہونا بسم اللہ کرا حقی انجی بن دے. مقتول فوج دا پابند جرنیل. جنگ شروع ہون تم تقریباً ہون دوپہر ڈھل گئے نا جی. اس ویلے تک غازی بادشاہ خیمے دے اندر نہیں گئے. باب الحوائج توڑا تے میرا مشکل کشا حضرت عباس صبح تم دوپہر ڈھلن تک کنات دے اندر نہیں گئے. اس سونی آئے دی قسم اس نا جان دی وجہ آئی مظلوم دے لشکرچ او مجاہد ویان جڑے آپ پہ گھوڑے تے نان بے سکتے. کوئی 5 سال دا یا کوئی 6 سال دا کوئی سیدزادہ 7-8 سال دا بیٹھے کھلوتے اندر بار ازادار جڑا ہائے پن سکے. جس دیواری آوے آنا غازی چاہ کے زین تے بہاں میں نا بھلا انہیں بھائی پھر منہ چوم کے آنکھیں نہ لڑن دا موسم آئی میرا توڑا تے وقت آئی ماں دی جھولی اجبان دا جاؤ اللہ دے حوالے او چھانونیا حسین جنازہ چاہمنا غازی اگلے دی تیاری کراویا. جدہ اسے اسنا فوج مک گئی نا جی دوپہر ڈھل گئے. پھر عباس ڈٹھائی کناتا لے پاسے میں صدقے ہو جاؤں. آدن پتہ تے کرا 3 گھنٹے جو جڑ گئیاں پتر مارے گئے ماما دی نبدی کی میں پئی ہے. ہن میں نے ویکھو بیٹا مصائب دا یاد کرنا. ہن بیٹھ جا ایتھے ہی بیٹھ جا اعلان ہونے جڑا کم کرنی بعد وچ کر لینا. جتنی دفعہ حکم کرو میں پڑھ. میں تے اپنی تے تواڈی کہ کہاں سر جھکا کر کے بے شوقت پنساں جتنا نصیب ہے نہ میں ذمہ دار ہوں نہ کوئی پڑھن والا ضامن ہوئے جن 72 جنازے تے ایک وین دی اجازت ملی. بھائی آدن پھر آکھو تے میں پھر چاکھا غازی آدن میرے سہارے تے آئین تے 3 گھنٹے جو جڑ گئیاں کناتاں دے اندر جا کے وکھاں کتر مرا کے ماما دی نبدی کی میں پئیے. اللہ نہ کرے کسے گھر چ ایک جوان دا جنازہ آ جائے اس گھر دا قرآن پورا علاقہ سن دے تے جتھے 3 گھنٹے 69 آئے. تھوڑی دیر میں ویکھ سکتے ہو بھائی تھوڑی دیر میں ویکھ سکتے ہو میرے میں میں ویکھو یا تلے ادھروں کسے نہیں آمنا جی کوئی آسی تو وہ بعد ہی پڑ سی تھوڑی ادھے نگاہ تھوڑے پیچھے 5 بندے اور وے دن ادھر کیے تے آن والے ذرا مہربانی کرو ہن اوتھے پیچھے ہی بہت ایڈے رش وچ نہ جا ہوندی ہے تے نہ مصائب وچ بار بار مہربانی کرو ڈسٹرب کرو. انہاں دا ہاتھ پکڑ کے سمجھاؤ جے سمجھ جاویں تے نہ بہاؤ. ایک جنازہ آوے تے قرآن شہر سندا ہے تے جتھے 69 آ جائی. عباس کناتاں دے قریب ہوئے تے خیمے دے اندر چوپ ہن تیز قدم نال ٹرن ہو سکدا ہے جنہاں دے ایڈے سونے مارے گئے ماواں مر گئیاں ہوئے
جڑے کربلا دے زوارو نصیب ہوئے جڑا سکھدا ہے اتنے تائیں موت نہ آوے جتنے تائیں اللہ تن کربلا دا وکھاوے رونا علی اک موت تو پہلے علی اکبر بادشاہ دا وسطی شہر وکھے بلکہ ایک اور دعا بھی اس ماحول حضرت عباس دے مصائب وچ کیتی جاواں اللہ اتنا رزق دے بھی شام جا اتنا وسیع رزق ہوئی جدا شام جاویں کلا نہ ہوے یا مال نال ہوے یا بہن ہوے یا دھی ہوے پھر گھر دی غیرت لے کے گزرے اس بازار چوں جتھوں غیرت اللہ علی دیاں دیاں نال گزرے کو دیر لگ دی ہے مجلس پوری ہومن تے کو دیر لگ دی ہے آفرین مرحبا جرکم اللہ شاباش جوانی مان اللہ تو ان کربلا اور شام دی لواری کرا دے جدھر نگاہ ادھر ہی روندے آزادار نظر آمن جی بابا جی نوکری کرا اپنی دھی بہن نال ہوئے پھر شام دے بازار جو گزرے میری اس ماحول جاج دے دن دعائی اگلے سال میرے بھائی دی اس مجلس تو پہلے کربلا تے شام دی لواری کرے ایک مومن ماتمی بیمار ہے باب الحوائج دے صدقہ مالک شفا دے میں عقیل بھائی پڑھ دے پہن تک 4-5 سال دی بچی آئی ہے اس راہ منگے نہ راہ بھی دیتا ہے پھر وہ جڑ رکھتی ہے قاتلہ تو جھنکا جھل کے راہ منگنا لی حسین دی زخمی دیدہ سنگا ممبر تے آکے اپنے باپ دی صحت دی دعا ذمہ لاؤن والی بچی دے سر دا سایہ سلامت رہے میں بسم اللہ کرا جاور بھائی رضوی صاحب قبلہ محسن بھائی ہر وقت ان ماحول نہیں ہوندہ تو ہر بندہ بے ساختہ کھنہ وضو کر رہے ہوئے یا علی ادرکنی فی سبیل اللہ میں زوارانو متوجہ تاں کیتا ہے میں نکی بھائی جدوں بھی بابا جی کربلا سالی 2 دفعہ میں سجدہ کردہ جدو خیام دی زیارت دا وقت آوے میں دروازے تو مڑ بہنا سجدہ دے ذمہ لینا اندر جاؤ سجدہ کرے اوقات نہیں اس نور محل قدم رکھاں جدے دروازے دے پہرے دار دا نام عباس ہوئے اللہ تن لے جاوے کربلا جڑے زوارو چیہائے کرنا تائید ہو جائے گی خیمیاں دی زیارت کرن جاؤ تو دروازے چ پہلا خیمہ حضرت عباس دا واہ بھائی واہ ہے کرن والا ایڈے دکھی کھڑیاں بائی کر کے وین کرن والے ماں شبیر دیرا مقصد پورے سال دا مجلس عذاب نوانے مقصد عبادت آنسو لڑن تو مانی رات نو مطمئن ہو قسم سی جن بقیت شام علی راضی جاوے اختار بھائی باب الحوائج قدم رکھے کنات دے اندر پہلا خیمہ اپنے حرم عباس برکہ پا کے پتر نو پیا دن لکھاں دی بھیڑے کسے دشمن تو پوچھنا پوی نجف دا رستہ پوچھ باب الحوائج دے سے زیادہ قدم تیز ہوئے ہاشمی نصبی میرا حرم نجیب الطرفین دلیر خاندانہ دی دھی تے نو لاشاں تو گھبرا کے نجف بجنے فرمایا نہیں غازی علی دے پتر و بادشاہ دی فوج دے جرنیلو منت میں کر دیا میں سنے نجف قریب راہ بڑھا دیو میں نجف ضرور بجنے فرمایا اعلان پہ انہیں نہ سا لٹنے لٹ تو گھبرا گئی فرمایا وعدہ کرنی تو اڈی منت کر کے نجف ویسا والی نجف دی منت کر کے ادیاں دھیاں لٹیمن تو پہلے والا سا سمجھ نوان دی جائے وہ بندہ ہائے کرتا جاوے منت نہیں جبر نہیں ویدی تے ولدی جو اتنا جلدی لمبا سفر کیوں کرنی عباس میں امیر المومنین دی قبر تے شکوہ کرنے میں آکھنے جاندے چولے زخمی ہتھنال نبی دی دی سی دی رہی او پتر جے موجود ہے تے دھیاں لٹیاں گئی کیوں شکوہ کرے سے جیو پہ بھائی جیو پہ بھائی جیو پہ بھائی آفرین مرحبا اجرکم اللہ کیوں سید آدھا اجازت ہے میں 2:17 پڑھا بیٹا میں نے ویکسو علم نال علم مبارک نال کانڈ نال آیا جی ٹیک نال آیا جی میں نے ویکھو تے میں 17 حوالے کر رہا گی بھائی انہوں آکھو ذرا جھولی پھلاون کیڑی اوکھی ترین دعا بھائی جان جیڑی آج تک قبول نہیں ہوئی ذرا جھولی پھلاو تے میں باب الحوائج دا صدقہ پھرنا غازی آدن اتنی کیوں پریشان ہے کیوں شکوہ کرنی بی بی آدن تو ساتھ پورا دن اندر آئے نہیں نا جیڑا اتھے منظر آئی تو اڈا جگر پھٹ ویندہ اللہ جانے میں زندہ کی ویاں کہ منظر ویکھی فرمایا مظلوم دی تسی دیئے ہاتھ خالی جامے پیچھے پیاسے بچیاں دی قطارے 47 خیمے دے دروازے تے گئی ہے ایک دفعہ تے معاش کی سمجھ کے تو آڑے خیمے دے دروازے تے آئی ہے 9 دفعہ
بھلا ہوئے تواڈا بھلا ہوئے تواڈا بھلا ہوئے غازی دا صدقہ ہاتھ اچھے رہے میں نامی مرتبہ آندا ویکھے میں سوچے کوئی ایسا طریقہ ہوئے جو ہن میں سوال نہ کراں تے خالی ولی دادی دی پوتری چپ کر کے ٹر ونے میں نہ آکڑا نہ پوے معصومہ کیوں آیا اور ہمیں عباس فرمایا مالک اور طریقہ کوئی نہیں میں قرآن کھولے میں تلاوت کر دی رہی ہوں انتظار کر دی رہی میں قرآن دی آیتہ پڑھ دی رہی اسمت قرآن دی سورہ کوثر سر جھکا کر کے کھڑی رہے غازی کتنا کھلوے آتے ہیں دہاڑیاں دی دسی آئی پوری رات دی جاگی آئی 70 جنازے تے رو رو کے تھکی آئی تھوڑی دیر بعد ہاتھ کم گئے جام جھن گیا تے عرش الویک کے فرمایا اللہ اسی اتنے غریب ہاں جو ساڑھے نال ہون بولدا کوئی نہیں آجی میں قرآن رکھ کے دوڑیاں میں معصومہ نو چاہ کے ہاں نال آیا میں آکے مظلوم دی دی ہون تسی نہیں آنا جدو چاچا آسنے میں اطلاع بھیجے سا اجے ایک گل ہوندی پئی آئی یا معصومہ نو یتیمہ دسے توڑا چاچا خیمے دے اندر آ گئے پھر بھی تیز قدمہ نال ٹرین منظر ہوئی خالی برتن ہتھاں تے قطار تسے یتیمہ دی نال کول آکے فرمایا چاچا توڑے ہوندے پانی نہیں آ سکدا چاچا میرا اصغر ہے میں تسا شہید ہو سی یہ نہ بچیاں دے ساہ پیاسے ہم مقوے سے بی ترائے سوال کیتے نہ باز آدھے نہیں سمجھ آئے پھر پیادہ بھائی جان جبر نہیں منت نہیں دل بڑے تو آئے کرنا باز آدھے میں 9 دفعہ کیا توڑے بابے کول میں ارادہ کرینا جو میں آکھا میں ٹورو ایک دفعہ مینوے دن 3 دفعہ بہن دا خیماوے دن واہ بھائی واہ آفرین مرحبا تھوڑ جی تیاری کرنا میں ساری شہادت نہیں پڑھنی میں صرف یہ صدر دا حکم ہے غازی دا ٹرنا غازی بادشاہ دی تیاری پڑھ کے سیدزادہ تے میں سلام پیا کردا معصومہ مالک ٹور دے نہیں مشک دے اچھا عالم حوالے کرو بابے دی ضمانت لو بھائی جی لفظ تو آٹے حوالے مشک تے علم میں دے بابے دی ضامن پہ جاؤ پھر ایک مشک تا چھوٹی گل لے میں ساری فرات تو آٹے قدمہ چ نہ لے آما میں عباس کیوں ہاں چاچا چارے لیسا اپنے خیمے جا کے علم حضرت عباس دے پتر جناب فضل دے ہاتھ چھ نہ پا کے مشک پکڑ لی حسین دی دی بادشاہ امام حسین علیہ السلام دے لشکر ظاہر حضرت عباس تکات سب تو بلند آئی اتنا بلند کا دائی 2 رکاباں لے عربی گھوڑے تے بہمنا عباس تے پیر زمین تے خط بڑھن دے سار تو پیرتا ہی وفادہ قرآن تلاوت کر کے معصومہ فرمایا چاچا بسم اللہ مشک پاؤ ہاتھ پیچھے ہٹا کے آدن میں آپ پہ پا کے ٹرنے ہوندہ تو سدو جی دفعہ پانی نہ مگ دے میں مشک نہیں پاؤنی بسم اللہ آپ پہ پاؤ چاچا تو آڈا قاد بلندے بھائی جی جس تے اوکھی بڑھ دیئے اوشی علم تلے میں دے ذرا علم عباس تے نگاہ رکھو تے ہاں غازی تو بنو کھا میں ایک 70 بڑے ہولے جے بڑے پیار نالا کا غازی فرمایا مشک اچھی کرو جھکنا میں نماز ہو لیے بڑا سکھا جائے صدقے ہو جاؤں عباسوں میں مشک اچھی کر دے گئے عباس جھک دے گئے جھک دے میں بسم اللہ کرا میں 1000 دفعہ بسم اللہ کرا حسین دے ہتھاں دے ہاتھ حضرت عباس دے دو میں ہاتھ کربلا دی مٹی نالو تھے مسوے جتھے سامنے معصومہ دے پیران جلدی نال مشک پوا کے چاچے دے ہاتھ چون کے آدن چاچا دھی دے سامنے ہاتھ جھکے گیتے نے میں تواڈی شام وچ رول کے مرن والی دھیاں میں دعا پئی کر دیاں قیامت تائیں علم تے تواڈا ہاتھ بلاندو سی اللہ مان مائی کھولے بھائی تھوڑا دے آواز کھولے جی بسم اللہ کران جی بسم اللہ کران میں معصومہ دی حوصلہ بھائی چہرے دا پرسہ کرن والا جوان بڑا حوصلہ الحمدللہ ہر آزادار حج نال رو لیا میر صاحب کی بلا اجازت دینا اتھے ہی سلام کران زندگی باقی ملاقاتاں باقی میں تیزی نال سطر پڑھ دا چاچا توڑا ہاتھ علم تے بلند راسی اتنے تک حسین منظر ویک دے رہن کنات دے اولے تو کنات دے بارو وے دے رہن مشک جدہ پوی گئی تیزی نال اندر آئے پھر آنو کچھ نہیں آکے دید ہاتھ پکڑ کے آدن کھیپ ہی کر دی بابا پھر آتا سے توڑے دی منت کر دیا پانی لے آؤ پھر آپ پیارا ہی جی بابا پیارا ہے صرف تین پیارا ہی ہر کسے نو پیارے ہوں دن بابا بھرا کائنات نو پیارے ہوں دن فرمایا 6 مہینے دے یا 32 سالہ دے بابا بھرا سارے پیارے ہوں دن جوانی چڑے ہوں دن بڑے مان ہوں دن پھر سوچ کے ٹورے متا تیرا ہی نہ بچے
مرحبا واہ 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 مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ معصومہ سوچ کے ٹورے متا تیرا ہی نہ بچے تے میرا ہی نہ ولے پھوپیاں رول ویسنی غازی چھڑ پین بادشاہ دے قدم جھوڑ نہ روکو میں پترہ تے شاگردان دے جنازے ویک مک گیاں بادشاہ میرا جگر پھٹتا ہے عباس دا متھا چم کے آدن تین کوئی میں ٹورنے غازی تین اس ٹورنے جیڑی تیرے سہارے تے ٹور کے آئی بیٹھی ہے اتنی گل کر کے روندے بادشاہ پھر کنات تے انہیں زمین تے بہ گئے عباس کنات تے اندر زمین تے بہ گئے غازی روئن حرم میں عباس فضل دی اممہ سامنے آکے آدن روو نہیں یہ اجازت عالیہ دینی ہے تے میں زامنہ آؤ میرے نال تو کہیں جاگ سے ٹورو فرمایا جدہ میری ڈولی آئی نا علی دی حویلی ہے دن لے گی آئی مغرب دی نماز دے بعد اکبر دے پالن علی ماں میں نے ملنا آیا تے میرا متھا چوم کے فرمایا نے میرے مان برادہ حرم میں مانگ موں بکھائی اچکی دے ماں میں آگیا آج کچھ نہیں منگ دی جدو ضرورت ہوئی میں سوال کر لے سا عباس اس دن تو آج تک کچھ نہیں منگیا ٹور میرے نال اپنی موں بکھاوی اچ تیرے قتل دی اجازت دل کرے تو ہائے کرنا دل آنکھے تو جی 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 میرا لال جی حوصلہ میرا بچہ بڑا حوصلہ بڑا حوصلہ بڑا حوصلہ جی پیرس نقشہ بسم اللہ کرا سید ہو نا سید ہو جتنا رشتہ ہوئے اتنا دارد ہوندے نیاز حسین مکان بیٹھ کے سید ہو میں نوکران دی اولاد ہاتھ بن کے منت پہ کردہ غازی دے بازوان دوستہ جیتنا روو گھوڑی تے بہ کے روو تے میں 17 نتیجے آلیے بشوکت اجازت ہے اگے عباس ٹورے نال دھیے ایک پاسے پترے سامنے معصومہ کانڈ پیچھے حرمیں رضوی صاحب تازہ کربلا دے زوار اتنا مجمع زوارہ دا بیٹھے زیادہ تو زیادہ باب الحوائج دے خیمے دے دروازے کھلو یہ جتنی مجمع دی حد تے اتنے فاصلے تے آلیہ دا خیمے یہ چھوٹا دیا کافلہ ٹورے تے حضرت فضہ آندہ بیکھئے آلیہ دے کولا کے آدھن اکبر قاسم نو بعد روئے آئے پہلے عباس نو آندہ بیکھو ایک گال کر کے فضہ خیمے دا پردہ ہٹائے آلیہ ڈٹھے غازی عباس مشک بائی ہوئی علم پکڑے ہویا ہتھیار سجائے ہوئے دھیتے حرم نال آندہ ویک کے بی بی آدھن اما فضہ کے منع کر دیا میرے ویڑے کوئی کنیز تیز نہ ٹورے آج آپ پیا دیا جتنا درکھا ٹور سکو ٹورو ہر خیمے دے دروازے تے وانج کے 119 بی بی انو آکھو جیس میں نے اجڑ دا بیکھنا ہے وہ جلدی آؤ اس بچے دا ہاتھ پکڑو نا میرا ہاتھ پکڑو نا کیوں حوصلہ بھائی بڑا حوصلہ بھائی اجازت پیر صاحب کی بلا بانی مجلس توڑی بھی اجازت الحمدللہ کوئی حسرت نہیں میں بادشاہ باب الحوائج دے کٹے بازوان دی قسم میں کچھ منان واسطے کے مصاحب نہیں پڑھنا اپنے بعد میں آپ ہی پڑھنے صرف انہا تو بھی دعا لما جتنا حکم آئی اتنی بات دی تکمیل کرا عباس خیمے الپم چین ہن بین برا ہے نا آمنے سامنے 119 بی بی بین برا دے آسے پاسے حلقہ بنایا بڑی مدت جندہ اکبر لتھائی نہ تے برکہ نہیں لہایا عباس جب پوچھنا ہے برکہ لہا کے خیمے دی مٹی اجے ہاتھ آج نہ ہاتھ جوڑے کرو ازادارو تھوڑا ہاتھ ماتم واسطے حکم کرو میں پڑھدا ہوں خیمے دی مٹی کٹھی کر کے والن چھپا کے بی بی آدھر بہن ہو کے منت نہیں بطول دی دی دا حکم ہی ذرا مٹی تو اکھا چھا 28 سال بعد غازی بادشاہ زمین تو نظر چاہیاں تے جیڑا جوان ہے مٹی تے جھان پہ آلیہ اے حال فرمایا غازی انہا ہتھاں یا تین چاہیا یا اکبر چاہیا یا اللہ دا قرآن چاہیا غازی یاد رکھ سے تو ٹر سے تے انہا ہتھاں تے بڑے بھارے بھار ہونے غازی میری بھرجائی کو جو منگن آئیے میں منگن تو پہلے عطا نہ کرا میں علی بادشاہ دی کریمہ تھی کیوں ماں میں کریم پیو دی کریمہ بیٹیاں میں ٹور چھڑے سا لگا وانی ہی کو منت لا ایک واری گھوڑا کھائے میں لیا او تے سواری کر میں شاہ سوارے عرب دی تھی یم میں بابے نو سواری کر دیا نہیں ویکھیا تو اے بابے دی شبی گھوڑے تے باؤ میں ہی ویکھا زین تے سوار ہو کے میرا بابا علی سجدہ کتنا ہا غازی دروازے تے میں ختم ہو دیا ڈٹھیا نوزل سا غازی دروازے تے آکے ساتھ مارے اشال دوڑ دویا با وفا دا با وفا حیوان قریب آیا غازی واپ نبی باو جی کر سو ماتم ایک قدم چاکے پیر رضوی صاحب کے بلا موسم چٹھے کو للی پور چٹھے میں اشرا پہ پڑھدائی چھے محرم میں علم پاک برآمد کرانائی ایدے بعد نوہ پڑھ کے میں ٹورنا پہ گیا جڑا لفظ پیادا ایک دفعہ روک کے کچھ سوچ کے موڑے تو کپڑا لہا کے عباس گھوڑے دی اکھاں تے پٹی بدی جب آتا اپنے آپ نوا دینے اے چاہے حیوان اے اندر تا اکبر دی ماں دے وال کھلے ہوئے میں کی میں برداشت کرا کوئی حیوان آلیہ دا کھلا سار اللہ جالی آپ بقیت اللہ بیٹھ کے بیٹھے بیٹھ
عبادت بیٹھ کے جی سید نوکری جی رنگ جی نوکری جتنی بار آنکھوں میں پڑا جوان بیٹھ کے بھائی عبادت بیٹھ کے نیاز حسین ماتم جتنا رونا شوکت بھائی امر ہے ہن میر صاحب راضی ہو تو ہن ایک مین کر جاواں میں کیویں برداشت کراں کوئی حیوان عالیہ دے کھلے وال ویکھے عباس کنات دے اندر آئین کچھ وقت گھوڑا مستوراں دے اندر مرحوم ذاکرین اتھے سترہ دیان اے گھوڑا نہیں اتھے عباس نہیں جوان بھرا دا جنازہ ہے جی میں تابوت نال وین ہوندن غازی دے آسے پاسے مستورہ رنیاں کچھ وقت گھوڑا ٹھوڑے تے لگام میں چہت آئے غازی جھوٹ کے ڈٹھے تو مظلوم دی چھوٹی بطول رو کے کھلیا دیے چاچا باپے دا واسطہ نے یا لے آؤ یا ٹور جاؤ کیوں معصومہ فرمایا تُسا سلام پہ کر دے میں ڈٹھے میرا بابا کنات نال مٹی تے جھنے ہوئے کدے کدے نجافل روک کر کے آدھن بابا ہون دھیان دے پردے دا اللہ نگران نہیں جیڑا واہ بھائی حوصلے نال بھائی میں بسم اللہ کرا میرے بعد پڑھن والے بھی ایک سید زیادہ میرے دائیں بائیں سامنے بہت سارے سید معاف کرنا جہیں عالیہ تو اجازت واحد شہید کربلا حضرت عباس ہیں جنہاں دی روانگی عالیہ دے خیمے چھو باقی سارے بامے علی اکبر یا ایک مخصوص مقام تو ٹورے غازی پیچھے ویکھے ان ٹور جاواں باقی ٹورن والی انو عالیہ فرمایا اللہ دے حوالے بھائی جان جدہ غازی پوچھے نا ٹور جاواں جڑی چادر مٹی تھی آئی نا او چاہ کے تے دوجے پاسے منہ کر کے میں تو انج پڑھ درانا بی بی فرمایا تو میدان وان میں شام دی تیاری کرا واہ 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 آفرین مرحبا جرکم اللہ غازی تو میدان جا شام جانے تے میں جانا گھوڑا بھجایا نے کنات تک جان دے ان میرا امام چھنے ون مٹی تھے کول آئن تا ابو تراب دے پتر تراب نو زینت بخشی اکبر دی برچی چھک دیں جیڑا نائی رونا غازی دے ٹرن تو پہلے پر روندے بادشاہ نو روندہ ڈیٹھا لمن لگے حسین فرمایا امام دا حکم ذرا لمے نہیں زین تے کیٹا سونا بیٹھا لگتا ہے عباس گھوڑے دی زین اچھ روک گئن تو کی چاہی امام سار تو پہنے تائیں بھرا دا ملاحظہ کی لوئے دا خود لوئے دی زیرہ لوئے دے جنگی بوٹ تبر تیر نیزہ گرز تلوار ڈھال ترکش کمان سارے ہتھیار لگے ہوئے چہرے تے علی اکبر دی جوانی دے انتقام دا جلال اکھیں جمیر برا دے پتر دے ٹکڑے دے انتقام دیا خاموش زبان تھے تسے بیا چل بچے آن دی پیاس دا دکھ لے کے عباس دا ہاتھ تلوار تھے نگاہ لشکر تھے دل امام والے پاسے کئی مرتبہ ویر دا جلال ویکھیا لکھاں دی فوج ویکھی پھر خود کلامی دے انداز فرمایا انج ٹور گیا تے سارے جہان تو نہیں لاگا اے تا شام دے روم دے لشکر انج لگا گیا تا کائنات دیا فوجہ تو اکلا نہیں لاگا اے نہ لگتا میں خنجر تلے سجدہ کی میں دے سا او شرابیہ دے دربار خود گئے نہیں میں پڑھ سی میرا مشن مکمل کی میں اسی کوئی ایسا طریقہ میں منع نہ کرا تے عباس لڑے نہیں پھر غازی نوات کہنے غازی کی دے تیار ہے مولا پانی لے آواں فرمایا دریات فوج نہیں مولا اے تا شام دے روم میں کائنات آمنے تے دوڑی تھی آنکھیں میں تسیاں میں پانی نہ لے آواں بلکہ حضرت انیس تک مصدہ سے ایک مصرہ میں یاد ہے غازی امام نو پیاد دن میں آفتاب سے پانی نچوڑ سکتا ہوں میں سورج جو نچوڑ کے پانی نہ لے آواں پھر میں عباس کیوں ہاں بادشاہ میں نونجن تے دیو فرمایا ہاں ٹھیک ہے غازی ہاشمیت جلال چین لڑ حق بندہ ہی جرا حیران ہو کے دیکھا امام آکے لڑتے عباس نو حیرت دا جھٹکا لگ گئے بادشاہ دی زیارت کی تھی مولا فرمایا وانجی میں دل لئی تلوار چلا اکبر تے قاسم درمانی نجی میں مرضی ہے جنگاں کار ترائے واری حسین آکے لڑ بدن کام کیا ہاتھ مان کے آدھے نہیں یہ تو میرا کوئی اور امتحان ہے لڑن دا حکم ہوندہ اتھے آکو آجی تو روندیاں بہنہ لے کے ٹورے ہو جڑا ہونا تے انہاں لڑ کوئی اور امتحان ہے فرمایا باز یاد رکھے میرا اللہ نال وعدہ ہے
तू ते मैं मारिया जावने साढ़े बाद ही ना रुल वजना है। इन्ह छतरी शहर दे जिस बाजार वजना इन्ह छत्तां ते औरतां सवार होनियां, उन्हां दियां झोलियां च पत्थर होने ते हिक्को ऐलान होना, बदले ले लो अब्बास दियां बहना आ गईयां। राजी बन जिमें दिल लई लड़ पो, पर याद रखें इतने मारे जितने बदले बाजारें च बहना दे सकदी, इतनी तलवार चलावे जितने पत्थर अली दियां धियां जा करे समातम जी। तेजी नाल हथियार मिट्टी ते सट के गाजी आदन कटी न जावे नो हाथ जिन्हां दे बदले अली दियां धियां। वाह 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 वाह। अब काट लीने साइड में बैठ करा, एक एक करके हथियार सट्टे हाथ च रख ली हजरत अब्बास एक तलवार, और पूरी जंग च गाजी कोई नहीं लड़े। मैं अगे भी आखे ते रुक गया। रिजवी साहब हुण मैं दसी वना, मैं फजाइल पढ़िया ना जो अब्बास खाली हत्थां नाल लड़ सकदा है। शाम दी फौज ते खाली हत्थां नाल लड़न वाला अली दा शेर काफी आई। अब्बास लड़े कोई नहीं, एक नेजा मिलिया वो भी तरोड़ के, शहादत नहीं पढ़नी वो भी तरोड़ के मिट्टी ते सट के टिब्बे ते घोड़ा चढ़ा के अब्बास आखे वेखो मेरे हाथ खाली है। और शाम ते रूम दियां फौजां जिद्दा जितना दिल है मैन मारो, मैं किसे नु कुछ ना आखसा, पर वादा करो मेरे बाद अली दियां धियां नु कोई ना मारे। आओ जितने बदले लवणे ने मैं अब्बास हाजिरा मेरे बाद। वाह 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 फरीन मरहबा। बड़ी मेहरबानी। राजी रमना 2 मिनट बाद में मरहबा लिख रहा। हाँ जितना पढ़न का हुक्म ही वक्त पूरा हो गया। उस लजीन तू आके ने बादशाह इजाजत दो मैं एक बारी लवा, मैं टुरन तो पहले थोड़े पैर चूने। हुसैन बड़ी औखी जमीन छोड़ के बिरा लाया, हर टुरन वाले का मुंह चूमदे अब्बास ते बाजू चूमे ने, वत अखी चुमिया ने, वत सर दा बोसा लिया ने। इतने ताई गाजी झुकदे झुकदे कदमां ते बह गए, नालैन ते मत्था रख के इमाम दियां जुतियां चुम के आदे न आज फजर ताई मैं आदारिया एक वारी मैंने अजमाचा एक हमले दा ओ दियो इज़न मैं को मसला दा पुता रब चाचा ए तलवार ओ मैं नहीं लड़ना है कवारी जंग रुकवाओ लड़दा जनाए जंग क्यों रुको न गाजी याद है मैं न बहना बता। मलक अली रजा खोखर सरगोदा मसाइब आले मोहम्मद बयान कर रहे हैं। उनमें गुजारिश करदा, इस तो पहले मैं गुजारिश कर रहा